قرآن سنا کے دو لال پال دوان رکھیا امڑی دماڑی زارا دنو کر ہاں سارا جہان زارا دنو کر نیڑے لے آواں گل دعا دا اگلا حصہ سنو آج شاید دعا تو ہی دعا ہو جائے یا اللہ تینوں واسطہ ہی تیرے حسن دا یا اللہ تینوں واسطہ ہی تیرے حسین دا ہن تسی کنجوس بن کے بولے نے تواڈے سامنے حسنی حسینی سید بیٹھے حضرت آدم علیہ السلام دعا منگی دھیان ہے سارے دا اللہ نے نہیں فرمایا آدم ایک ہی کر چھڑے گل تائی تیری میری جیڑا تیرا میرا معاملہ تیرا میرا تے گل کر میرے نال سدھی سامی اے پانچ نہ کیوں گنے نا اللہ فرمایا میں تیری دعا قبول کر لے انہاں ناواں دا واسطہ دے کہ تو دعائیں منگے نا یا اللہ قیامت تے آن والی میری ساری اولاد دی بخشش فرما میں تامی قبول کر لوں نتیجہ سن لو نتیجہ پھر راضی ہو جا جنہ ناواں دے توفیل جنہ ناواں دے توفیل جنہ اچھا تہاڈا کی خیال ہے تسی نہ بولے تے ہونے بس چکر سا جنہ ناواں دے توفیل جنہ ناواں دے توفیل حضرت آدم علیہ السلام دی دعا قبول ہوئی اللہ نے وہ 5 ہستیاں سانو عطا فرما چھڑ جنہاں نو آندے نے 5 تن پاک کی آندے نے بولو بولو کی آندے نے 5 تن پاک کی آندے نے 5 تن پاک جنہاں نو کی آندے نے 5 تن پاک اللہ نے وہ 5 تن پاک سانو عطا فرما چھڑے پھر انہاں دی محبت عطا فرمائے پھر انہاں دی محبت عطا فرمائے تے محبت دی بھی حد دے اللہ اکبر ہے کسی جی ویج رومال دے یا ٹوٹی دے نال آئی ایتھے چاٹ جا دعا مکھی کدے بھائی دیکھ لو ساڈے نال تتلیاں بھی پیار کر دیا ذکر کے کر رہے ہو یہ ذکر دا کمال سلامت رہو 5 تن پاک اللہ نے سانو عطا فرمایا پھر انہاں دی محبت عطا فرمایا تے محبت دی حد دی نے سن لو میں نیڑے آ گئی محبت دی حد دے 5 تن پاک دے اتے نماز دے وچ درود نہ پڑھیے تے نماز نہیں ہمیں تھوڑی پڑھنی ہے درود پڑھنا پڑھنا میں کہتے آکے میں ہمیں تھوڑی بھی پڑھیں درود پڑھنا پڑھتا ایک بندہ پہ آکے میں اندہ کی عید آلے دے بھی سیمیاں باہر کھو تے گل دے عید آلے دے بھی آکے میں تھے جامن نصیب کوئی بابا باہر ڈاری تے ہی رہے میں کہا موڑ ہے کہ موڑ میں کیویں پڑھ لینا 2 رکعتاں تے میں پڑھی لینا وہ 2 پڑھنی ہے نا تو ہمیں کھو تے درود موڑ بھی پڑھنا پڑا تے جنہ تے پڑھنا ہی درود وہ 5 تن پاک نے راضی ہو گئے نا سارے اللہ راضی ہے میرے بھائیو بزرگو دوستو توجہ فرماؤ 5 تن پاک دے اتے نماز دے وچ جے درود نہ پڑھیا جائے نماز ہوندی نہیں پوری نہیں ہوندی میں سے واسطے تھان تھان تے پیغام دے رہا تو انہوں ہی پیغام دے لواں تے 2 جملے ملاد دے پڑھئے تے حضور دعا فرما میں ٹھیک ہے نا سائیں بڑا وقت ہو گئے سانو یزیدیاں قدائیاں دی لوڑ نہیں 5 تن دی نوکری
شایا دی لوڑ نہیں پنجتن دی نوکری شایا دی لوڑ نہیں پنجتن دی نوکری شایا دی لوڑ نہیں دشمن نبی دیال دے چن چن کے مارنے دشمن نبی دیال دے چن چن کے مارنے اونا دے نال شانو رسائیاں دی واہ کمال ہو گئی آباد رہو جی سائے بندے نہیں بولے سائے میں کسی نے کام پائی جاندہ کسی نے پٹھے لینے پندے ایک میں تو انہوں دسا جڑا پائنتان پاک دا منکر ہے نا ان دے پٹھے بھی ماں جنوں نہ کرتی دو دگلا بھی سکا جیسے جیتے رہو جی بھکھی کھڑی ران دے میں اللہ دی قسم پائنتان پاک نو نہ یاد کر کے بھائی جامی ہیٹ جو چوکھا نہ دے بھی تو میں نے فون چکری 176 والے انسان کی مجھی بھی جان دیں پائنتان پاک دشان کی حیوان جان دے پرندے جان دے درندے جان دے ضمناً بات آگئی میں مسائب والے پاس نہیں جانا چاہ رہے ضمناً بات آگئی تو سا راضی ہو جانا دو جملے اے بچے میرے لئے 11 محرم جو میں قافلہ کربلا تو ٹوریا رستے دے وچ ایک جگہ تے قافلہ رکیا کوفے تو پہلے کڑکڑی دھوپ جڑی یزیدیاں نو کمینے چھان تھلے جا کے بہ گئے سیدزادیاں دھوپ تے بیٹھے بچے دھوپ تے بیٹھے بس بھائی چوک اینج پاس سے تن ایک سکا جے رکھ ہوئے تے حضرت امام زین العابدین ہتھاں چھ کڑیاں پیراں چ کڑیاں زنجیراں دا توق اوکھا ٹر کے سید اس رخ دے کول گیا تو اس رخ نو مخاطب ہو کے آندے نے مینوں سی آتا ہی مرضی ہے نا تہاڈی اپنی بس ایک گل سن لے نبی شیعہ تے سنی جڑے ذکر کرے شیعہ جڑے دکھ وچ رو پوے شیعہ اس گھر دی محبت نال کسی فرقے دا تعلق نہیں غیرت مند دا تعلق ہے مینوں سی آتا ہی رخ نو پہ فرما تے رخ چکی آواز آئی او تیرے باپ حسین دے نانے دی امت آئی جنہ تانوں نہیں سے آتا میں سیان لے فرما سیان لے تے مڑ ویندا نو پہ میرے نال علی دیاں دھیاں نے علی دیاں پوتریاں نے کوئی چھان بنا میں ہاں رخ ساوا ہوندا گیا بہ گیا ایک الگ بات آئی یزیدیاں تو برداشت نہ ہویا انہاں کے چھان چھڈو دھوپ تے اجازت نہیں چھان دی پاک بیبیاں ٹر گئیں پھر دھوپ تے اے انہاں دے صبر آ حضرت امام زین العابدین علیہ السلام بیٹھے ایدوں نا ریت دا ایک ٹلہ دیتے ایک بندہ اتریا دوڑدا اپنے قریب آیا انہوں نہ پتا بھی معاملہ کی ہے کون آئے نے کدوں آئے نے کدے جانا انہیں اس اکا گل کی تھی پردیسی لگنا ہے تے چہرے نو ڈٹھے شریف لگنا ہے تے ائی جتھے تو بیٹھا نا ایتھے کہ شیر ہے بڑا خطرناک تے وہ بندے نو کھا پی جاندا ہے تے تو کلا مکلا ہے تے نقصان ہو جیسے تو ٹر جا وہ علی گل مکائی نہیں جے او شیر ایدو سیر کٹیا وہ جڑا بندہ تھلے لتھا نا ریت وہ بھاج کے ٹلے تے چڑھیا تو اسے کہ میں تو اسے کہ آؤ آیا کھڑا شیر ریت دے ٹلے دے تے چڑھ کے تو اوتھے جا کے ویکھن لگ پیا ویکھا بھی شیر کیویں کھاندا شیر قریب آیا حضرت امام زین العابدین علیہ السلام دے پیر چومے تے پیچھے ہو کے نا زمین تے سر ماریا تے حضرت امام زین العابدین علیہ السلام نے فرمایا ٹھیک ہے اس مڑ سر مارے حضرت امام زین العابدین علیہ السلام فرمایا اے بھی سچ ہے اس تری واری جسل سر مارے حضرت امام زین العابدین علیہ السلام دی اکھاں وچ خون وہدا آیا آپ نے فرمایا بھی تو صحیح سنیا ہے وہ شیر اس زمین تے نا بیٹا پڑھن دے پیچھے ہو جا شابت بس ٹھیک ہے
وہ شیر زمین تے ٹکرا ماردا ماردا مر گیا وہ بندہ ویندا پہ بج کے تھلے لتھا اسا کہ حد رہ گئی اگے شیر کھاندا بندے نوں شیر آپ مویا پہ اسا کہ پہلا سوال کیتا اسا کہ 10 امام ہے کہ امام دا پتر ہے ہائے بس درو مینوں دس بھی ہے شیر ایتھے پتہ نہیں کتنے درجنا بندے کھا گیا ہے میں ویندا رہا بھی اس تیرے پیر چومے نے تے مڑ زمین تے ٹکرا ماردا ہا تے مڑ ٹکرا ماردا ہی مر گیا تیری اکھاں چ رات تہاڈی آپس وچ گلاں کی ہوئیاں نے حضرت امام زین العابدین علیہ السلام فرمایا اس پیڑے جڑی ٹکر ماری ہے نا زمین تے ٹکر مار کے مینوں آندا میں سنیا ہے عباس دے بازو قلم ہو گئے تو میں کہ سچ اس دوئی ٹکر مار کے میں نے پوچھا ہے میں سنیا ہے تیرا باپ بھی شہید ہو گیا میں کہ بھی سچ ہے بس دیرو اوکھا لفظ اگلا اس 3 ٹکر مار کے آکھیا ہے میں سنیا ہے پھوپھیاں بھی نال نہیں جنگلاں چ ہائے بس دیرو تے میں نو آکھیا نہ میں نو روات نہ پر وہ بھی نال ہے اس زمین تے ٹکرا ماردا تے نالے آندا کاش میں اتھے آیا وہاں تے میں ویکھا ہاں بھی مڑے کیویں حسین نو ذبح کرینا اللہ اکبر کائنات دی ہر شے پہچانے ہیں اس گھر نو انساناں کی حیواناں پہچانے ہیں پرندیاں پہچانے ہیں درندیاں پہچانے ہیں جی ہر شے پہچانے ہیں اس گھر نو تے جن نے پہچان لیا نا حضرات محترم وہ کوئی سخی شہباز قلندر بن گیا جن نے پہچان لیا وہ کوئی حضرت ہور بن گیا جن نے اس گھر نو پہچان لیا دوواں جہاناں چ منزل پا گیا تے جن نے اس گھر نو پہچان لیا ان دی ایتھے بھی سیان ہے ان دی قبر وچ بھی سیان ہے ان دی حشر والے دن بھی سیان ہونی ہے تے سائیاں دوروں سیان لینا کیڈے نصیباں والے بیٹھے نے جس ویلے اوتھے جناب اے کچہری محشر دی لگی ہوئی ہوسی تے سرکار نور دی کرسی تے جلوہ گار حسین ایک پاسے حسن ایک پاسے حسین تے اگاں مڑ حسنی حسینی سیداں دی لائن لگی ہوئی ہوسی جویں کسے ویکھے انہاں گواہی دینی ہے میرا پورا یقین تے اس گل تے ایمان ہے سید علی عباس شاہ بخاری اس دن آکشن نانا اے بھی ایتھے بیٹھا رہا اے بھی میلاد وچ بیٹھا رہا اے بھی نعرے ماردا رہا اے بھی جی سید دی گواہی اوتھے بھی ساڈے واسطے ذریعہ نجات سبحان اللہ سبحان اللہ اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے اللہ حضور دی آل دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے اللہ اس پنڈ نو اس علاقے نو آباد و شاد فرمائے اللہ سب تے رحم و کرم فرمائے آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین مائک سائیں دے نڑے کرو ایک شیر سلام